سارا سلام اللہ علیہ آپ کہہ لگیاں کہ پتر نو بھی تیری ماں نو بھی چھوڑ آؤ دور کسے بیابان دے اندر۔ اللہ دے خلیل نے انج کر کے آسمان نول ویکھیا، مولا ہجے تے میں رج کے ویکھیا بھی نہیں، اچھی بولو سبحان اللہ، ہجے تے مولا میں رج کے ویکھیا بھی نہیں تے جدائی دا پیغام بھی آ گیا ہے، جدائی دا آرڈر بھی ہو گیا ہے۔ مولا تیریاں قدرتاں، مولا ایک کی ماجر ہے۔ اللہ اکبر، خالق ذوالجلال دے والوں حکم آ گیا، فرمایا اے پیارے خلیل جی میں سارا کہندی ہے او میں کر لو، جی میں سارا کہندی ہے او میں کر لو۔ بیوی بچے نو نال لیا، میدان آئے، صحرا آئے، اللہ دے خلیل گزر دے گئے، آخر ایک ایسا بیابان آیا جتھے کھیتی کوئی نہیں، آبادی کوئی نہیں، بستی کوئی نہیں، بس دو چھوٹیاں چھوٹیاں پہاڑیاں نے۔ اللہ دے خلیل نے کچھ جو، کچھ ستو، کچھ کھجوراں اور کچھ پانی دا مشکیزہ اپنی بیوی دے سپرد کیتا اور واپس ٹرے تے سیدہ حاجرہ سلام اللہ علیہ نے قدم پھڑ لے، عرض کر دیا نے اے پیارے خلیل ہے میرے سر دے تاج، میرے کولو کیڑی خطا ہو گئی، میرے کولو کیڑی غلطی ہوئی ہے، کوئی خدمت دے اندر کمی ہو گئی ہوئے، کوئی اچھا بول بولیا ہوئے، مینوں معاف کر دیا جے، مگر اس بیابان دے اندر نہ کوئی آبادی ہے نہ بستی ہے، نہ زندگی دے کوئی آثار نظر آ رہے ہیں، نہ پانی نہ چشمہ، ایتھے اس معصوم تے مینوں چھوڑ کے کتھے جا رہے ہو؟ رب نے پچھلی عمرے پتر عطا کیتا ہے، پتر بڑھاپے دا سہارا ہوندے نے، پتر اکھاں دا نور ہوندے نے، دل دا سکون ہوندے نے، ایتھے چھوڑ کے جا رہے ہو۔ اللہ دا خلیل منہوں کچھ نہیں بولیا، بس انج کر کے آسمان ول ویکھیا تے اللہ دی بندی سمجھ گئی ایک خلیل نہیں رب دی مرضی ہے۔ اللہ آج اگر سانوں کو تھوڑی جی پریشانی آ جائے اسی شکوے تے شکایتاں شروع کر دینے ہیں، مگر اس بندی دا حوصلہ دیکھو۔ حضرت سیدہ حاجرہ سلام اللہ علیہ آپ نے عرض کی تھی مینوں لگدا ہے میرے مالک دی مرضی ہے، مینوں لگدا ہے میرے خالق دی مرضی ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا ہاں اے میرے مالک دا حکم، میرے خالق دا حکم۔ حضرت سیدہ حاجرہ سلام اللہ علیہ آپ نے حضرت ابراہیم علیہ السلام والوں منہ پھیر لیا، اپنے پتر نو سینے لایا تے پہاڑیاں ول ٹر پیاں۔ اللہ اکبر، سیدہ حاجرہ سلام اللہ علیہ آپ نے عرض کی تھی پیارے خلیل پھر جاؤ کوئی غم نہیں، پھر جاؤ کوئی ڈر نہیں، اگر میرے مالک دا حکم، اگر میرے خالق دی مرضی، اگر میرے مولا دی رضا ہے، او خدا جیڑا تانوں نمرود دی اگ وچوں بچا سکدے مینوں اس بیابان وچوں بھی بچا لوے گا۔ مینوں اس مالک دی رحمت تے پوری امید ہے، او جڑا تانوں بل دی اگ وچوں بچا سکدا ہے، او اس بیابان وچوں مینوں بھی بچا لے گا۔ اللہ اکبر۔ حضرت سیدہ حاجرہ اپنے پتر نو گودی چ لے کے ایک پتھر دی اوٹ وچ بیٹھ گئیاں، نالے رب نو یاد کر دیاں نے، نالے پتر نو دودھ پلاندیاں نے، پیاس لگ دی ہے پانی پی لیندیاں نے، بھوک لگ دی ہے کھجور تے ستو کھا لیندیاں نے، اور جدو پانی مک گیا ستو مک گئے، حضرت اسماعیل علیہ السلام چھوٹی جی عمر مبارکہ، اللہ اکبر، ننھا جا وجود، جدو پانی مکا تے پتر نے ماں دے کولوں پانی دی فرمائش کی تھی،
حلق خشک ہویا، لب خشک ہوئے، بچہ رویا تے ماں دا کلیجہ تڑپ گیا۔ دور دور تک آبادی نہیں، کوئی بستی نہیں، کوئی ہستی نہیں، بیابانے، چٹیل میدانے۔ اللہ اکبر۔ حضرت حاجرہ سلام اللہ علیہا آپ نے جدو بچے دی حالت دیکھی تو قریب 2 پہاڑیاں نظر آئیاں جنہاں نو اج اسی صفا و مروہ کہنے ہیں۔ اللہ دی بندی آپ صفا دی چوٹی تے چڑھیاں، دور دور تک دیکھیا کہ کوئی آبادی نظر آئے، کوئی بندہ نظر آئے، کوئی چشمہ نظر آئے، کوئی زندگی دے آثار نظر آؤں تاکہ میں اپنے پتر دی جان بچا لواں، کوئی پانی دا انتظام ہو جائے۔ اللہ اکبر۔ حضرت سیدہ حاجرہ سلام اللہ علیہا آپ کدے صفا تے جاندیاں نہیں، کدے مروہ تے جاندیاں نہیں، پھر دوڑ دیاں اپنے پتر دے کول آ کے اپنے پتر دی پیشانی تے بوسا دیندیاں نے، کہندیاں نے بیٹا غم نہ کر، میرا مالک پانی عطا کرے گا۔ اللہ اکبر میرے عزیزان من۔ حضرت سیدہ حاجرہ آپ کدے پستی والا ہوندیاں نہیں، کدے پھر بلندی تے جاندیاں نہیں، کدے مروہ تے جاندیاں نہیں۔ اللہ دی بندی نے 7 چکر لگائے نے، جدو 7واں چکر پورا ہویا ہے اللہ اکبر سیدہ حاجرہ آپ پہاڑی دی بلندی تے کھڑیاں نہیں، اچانک آپ دی نظر پئی ہے جیڑے پتھر دی اوٹ دے اندر حضرت اسماعیل علیہ السلام لیٹے نے، اس پتھر دے قریب تو ایک پانی دا چشمہ پیا جاری آندا ہے۔ اللہ اکبر کبیرہ، پانی دا چشمہ جاری ہو رہے ہیں، زمین دے وچوں پانی پیا نکل دے، پانی پیا ابل دے، پانی دا چشمہ جاری ہو رہے ہیں۔ اللہ اکبر سیدہ حاجرہ سلام اللہ علیہا آپ دوڑیاں نے، دوڑ کے آندیاں نے، آ کے کہندیاں آندیاں نے زمزم زمزم اے پانی رک جا، اے پانی ٹھہر جا۔ اللہ اکبر عزیزان من ذرا توجہ کرنا، قربان جاما حضرت ابراہیم علیہ السلام آپ چھوڑ کے چلے گئے نے اللہ دے حکم دے اتے، اللہ دی مرضی دے مطابق۔ ادھر سیدہ حاجرہ سلام اللہ علیہا پتر نو لے کے بیٹھ گئیاں نے۔ اللہ اکبر حضرت اسماعیل علیہ السلام نو پیاس لگی ہے، ماں تڑپی ہے، جدو ماں دے دل وچوں ہوک نکلی ہے، رب ذوالجلال نے بیابان دے وچوں پانی دا چشمہ جاری کر کے کائنات نو دس دیتا، دنیا والیو ماں نو راضی کر لیا جے، ہر دکھ میں سکھ وچ بدل دیواں گا۔ فرمایا ماں نو ناراض نہ کرنا، ماں نو دکھ نہ دینا۔ ماں دی ہستیو ہستی ہے کہ ماں دی ذات تے انگلی اٹھے تے ماں اگر مریم دے روپ پہ چاہ جائے تے رب ذوالجلال بچے عیسیٰ دے کولوں گودی چ بھی گمائیاں دعا چھڑ گئے۔ اور ماں جدو سیدہ حاجرہ دے روپ پہ چاہے اللہ اکبر تے ماں بے قرار ہو جائے، بے چین ہو جائے تے رب ذوالجلال بچے دیاں ایڑیاں دے رگڑن والی جگہ تو چشمہ جاری کر چھڑدا ہے۔ اللہ اکبر۔ حضرت سیدہ حاجرہ سلام اللہ علیہا پانی دا چشمہ ملیا، رب دا شکر کیتا، پانی پیتا، پتر نو پلایا، زندگی دے آثار نظر ہونا شروع ہو گئے۔ جدو پانی دا چشمہ ویکھیا پرندے آ گئے، پرندے آ کے چشمے دا طواف کرن لگ پے نے۔ دوروں ایک قبیلہ گزریا جدا نام بنو جرہم ہے، اور ایک قبیلے نے جدو دوروں دیکھیا کہ بیابان دے اندر پرندے آسمان تل مڑلا رہے نے،
انہیں خیال کیتا کہ ضرور اتنے کوئی آبادی ہے، کوئی چشمہ ہے۔ اے خانہ بدوش قبیلہ سی کہ جتھے پانی نظر آنا اوتھے نہ پڑاؤ، اور اوتھے انہوں نے اپنے خیمے لگا لینے۔ جدو اتھوں پانی ختم ہو جانا، غذا ختم ہو جانی، پھر اگلے منزل تے روانہ ہو جاندے سن۔ بنو جرہم قبیلے دے لوگ قریب ہوئے تے ویکھیا بیابان نے پانی دا ایک چشمہ کنارے دے اتے ایک پاک باز خاتون پردہ پوش بیٹھی ہے تے گودی دے اندر ایک معصوم بچہ۔ حیران ہو گئے کہ ایک کی ماجر ہے، اس بیابان چوں تے ڈر دیا کوئی نہیں لنگدا، ایتھے اس ایک عورت دا وجود اور ایک بچے دا وجود سمجھ نہیں آئی۔ اللہ اکبر، قریب ہوئے، پوچھ دے نے بی بی تو کون ہے؟ اللہ اکبر، پوچھ دے نے بی بی تو کون ہے؟ حضرت سیدہ حاجرہ سلام اللہ علیہا آپ کہندیاں نے او قبیلے والے ہو ادب کرے آجے، جان دے نہیں ایک نبی دی بیویاں دوجے نبی دی ماں۔ اللہ اکبر، عزیزان معذرت توجہ کرنا ہے، اللہ اکبر۔ سیدہ حاجرہ نے فرمایا ادب دا مقام ہے، ایک نبی دی بیویاں ایک نبی دی ماں۔ اللہ اکبر، قبیلے والے نے نگاہاں جھکا لیاں، ہاتھ بن کے عرض کر دے نے بی بی اے پانی دا چشمہ کتھوں آیا ہے؟ اگے تھوں نظر نہیں آیا، ایتھے کدے اساں ویکھیا ہی کوئی نہیں۔ اللہ اکبر، سیدہ حاجرہ فرما دیاں نے اے چشمہ جڑا گودی چ لے کے بیٹھیاں رب نے اے دے قدماں دے تھلے عطا کیتا، اس کے قدموں کے نیچے سے عطا کیا۔ فرمایا یہ چشمہ اس بچے کے وسیلے سے ملا ہے۔ سوچن لگ پے اے ماں تے بچہ بڑی برکت والے نے، اے بڑی برکت والے نے، رب دی بارگاہ وچ بڑے مقبول نے۔ ہاتھ بن کے کہندے نے بی بی اگر اجازت ہوے تے ایتھے پڑاؤ کر لئیے، ایتھے وسیبہ کر لئیے، ایتھے بستی بنا لئیے، اسی بھی ایتھے آباد ہو جائیے۔ اس چشمے دے کنارے حضرت سیدہ حاجرہ فرمایا آباد ہو وہ بستی بناؤ رو، مگر ایک گل یاد رکھنا زمزم دی وارث میں ہی ہاں۔